دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو مرشد دا اپنے مرشد دی تمنا رکھ کے مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کرنا جا اج تیری دا میں دیوا با یاد تیری دا میں دیوا یاد تیری دا میں دیوا با یاد تیری دا میں دیوا بالوں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ہور کسے دا بیان چنگا لگ حضرت مولا علی شیر خدا فرماندے نے سونیا عرض کر دینے آقا جی مینوں اپنے بستر تے لٹا رہے تساں کتھے آرام فرمانا ہے یعنی ہجرت دا معاملہ اتنا سگڑ رکھیا سرکار نے فرمایا یار علی تو بستر تے سو جا اسی اج رات ہجرت کر جانی ہے اج اسی غار دے وچ چلے جانا ہے اج میں اپنے دیوانے صدیق اکبر دی گود دے وچ آرام کرنا ہے میرے یار دی جوڑی ہوے گی آمنہ دے نال دا سر انور ہوے گا فرمایا علی تو سو جا ادھر میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام جلدی جلدی تشریف لے کے جاندے پے نے کافر باہر کھلوتے نے لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام کولوں لنگ گئے کوئی ویکھ نہیں سکیا کوئی ویکھ نہیں سکیا کوئی ویکھ نہیں سکیا میری سرکار تشریف لے گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے ہتھاں مبارکہ دے وچ آپ نے فکریاں پکڑ کے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم یعنی مولا علی کے فرماندے نے میری سرکار تشریف لے کے گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایٹم بم دا کمال ویکھو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دم دا کمال ویکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاور ویکھو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یاسین شریف دی تلاوت شروع کر دتی ہے او کینکریاں کافراں ول ماں چھڈیاں نے انے ہو گئے نے میری سرکار نو پہچان ہی نہیں سکے ادھر میری سرکار تشریف لے کے جاندے پے نے سرکار دو عالم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میری سرکار خرامہ جلدی جلدی تشریف لے کے جاندے پے نے جے میں سیدنا صدیق اکبر دے بوئے تے تشریف لے کے گئے نے میری سرکار آجے بوئے تے کھلوتے نے فوراں بوا کھل گیا کنڈی نہیں کھڑکائی دستک نہیں دیتی کوئی صد نہیں ماری کوئی آواز نہیں دیتی فوراں دروازہ کھل گیا میری سرکار نے ارشاد فرمایا یا صدیق رات دا دوجا پہر ہے صدیق تو ہجے تک ستا نہیں سیدنا صدیق اکبر دے عشق رسول دی انتہا ویکھو عرض کر دے نے کالی کملی والے جس دن دا تو سا فرمایا سی یا صدیق میں تے تو اسا دونوں مل کے ہجرت کرنی ہے اسی دونوں رل کے مدینے شریف دا سفر کرنا ہے کالی کملی والے اس دن تو لگ کے اج تک نہ کوئی رات ستا نہ کوئی دن ستا وا خرے کی دو سرکار نے تشریف لے کے آ جانا ہے میں تے سونیا تھوڑا انتظار کردا شعر کی لکھدا ہے رات پوے تے بے دردانو نیند پیاری آوے او بے درد بندہ جدی فجر ویلے اکھرے کھلدی او بے درد بندہ جنوں نمازاں دی توفیق نہیں ملدی جڑا درد مند بندہ ہوندا ہے لوگو او تے ساری رات مصلی تے کھلوتا رہندا ہے ساری رات اللہ کریم دی بارگاہ وچ سجدے کردا ہے ساری رات قرآن پاک دی تلاوت کردا ہے سرکار دی ذات تے درود و سلام پڑھدا ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عرض کردے نے کالی کملی والے اس دن تو لگ اج تک میں تے ہر ویلے تھوڑا انتظار کردا سونیا تھوڑی یاد دے وچ دن رات گن کے گزارے نے شاید لکھدا ہے جڑا درد مند بندہ ہوندا ہے وہ ہر ویلے اپنے سائیں دا پھر انتظار کردا ہے رات پوے تے بے دردانو نیند پیاری آوے تے درد مندانو
یاد سجن دی ستیان جگاوے. گج کے بولے سبحان اللہ, مل کے بولے سبحان اللہ. جب جڑا بندہ ایک باری سبحان اللہ آندا ہے نا, او دے نام دا ایک درخت جنت وچ لگ جاندا ہے. یار جدوں اسی جمعہ پڑھ کے گھر جائیے تے جیڑا چاہندا ہے کہ میرا پورا باغ ہی جنت لگ جائے. جڑا سبحان اللہ آکھیاں نہ خرچہ ہوندا ہے تے نہ پرچہ ہوندا ہے, نہ خرچہ ہے تے نہ پرچہ ہے. یہ سبحان اللہ دا ایسا ورد ہے یارو, یہ ایسا ورد ہے, یہ ایسے کلمات نے جدوں بندہ آندا ہے نا سبحان اللہ, اللہ بھی خوش ہوندا ہے, اللہ دی ذات خوش ہوندی ہے. یارو سبحان اللہ آکھیا نہ ہی خرچہ ہوندا ہے نہ ہی پرچہ ہوندا ہے. جڑا سبحان اللہ دی مالا جپدا ہے دن راتی سبحان اللہ دی تسبیح پڑھدا ہے, فرمایا او دا عرش تے چرچا ہوندا ہے. تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فوراً بوا کھولیا, میری سرکار تشریف لے کے آگے. سرکار نے فرمایا صدیق تو رات دا دوجا پہرے ستا نہیں, اد گاڑے نے کالی کمنی والیا میں تے اس دن دا انتظار کردا ہوں کہ کدو سرکار نے تشریف لے کے آ جانا ہے. تو نبی پاک علیہ السلام نے فرمایا یار صدیق چلیے. کوئی گل نہیں یار, یہ بجلی جیڑی ہے کوئی بس اپنی توجہ ساری ادھر رکھو. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا یا صدیق چلیے. عرض کرتے ہیں حضور ایک اونٹنی تھوڑے واسطے میں تیار کی تھی ایک اپنے واسطے تیار کی تھی. فرمایا یا صدیق دی قیمت میں ادا کرا گا. اگلی گل ہے کہ سرکار کو لئی یا نہیں تو محبت دی گل ہے نا. فرمایا کہ اسی اس اونٹنی دی قیمت ادا کریں گے. تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگوں پھر میں نبی پاک علیہ السلام دے نال سفر شروع کر دیتا. یارو اج کوئی مرید ہوئے نا اپنے پیر دے نال سفر کرے اور لوکاں نوں باری باری آکھدا یار میں فلاں موقع تے اپنے پیراں دے نال سفر کیتا, میں اپنے پیراں دا قرب نصیب ہویا, میں انہاں نے کول بیٹھ کے سارا سفر کیتا ہے. یار قربان جائیے صدیق اکبر دے مقدرہ تو جیدا یار نبیاں دا امام ہے. توجہ, سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں سرکار کی حکم ہے. فرمایا چل دیوانیا چلیے, چل دیوانیا چلیے, ساڈا سفر شروع ہو گیا ہے. نبی پاک علیہ السلام دے حکم تے عمل کر دیا ہویا. سیدنا صدیق اکبر عرض کرتے ہیں سونیا چلو چلیے سفر شروع کر دیے. ہن نبی پاک علیہ السلام دے نال سیدنا صدیق اکبر سفر کرتے ہیں. توجہ میری جانب رکھنی ہے. نبی پاک علیہ السلام ارشاد فرماندے نے لوگو راستے دے وچ عجیب نامہ سفر ہے, عجیب منظر کی ویکھ رہا ہاں. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کدی سرکار دے اگے تشریف لے کے آندے نے, کدی سجے آندے نے, کدی کھبے آندے نے, کدی پیچھے آ جاندے نے. میری سرکار فرماندے نے یار صدیق ایک ہی پیا کردا ہے, کدی پیچھے جاندا ہے, کدی اگے جاندا ہے, کدی سجے آندا ہے, کدی کھبے آندا ہے. سیدنا صدیق اکبر ہاتھ بن کے عرض کردے نے سونیا اے دشمن ہر پاسوں حملہ کر سکدے نے, کالی کملی والے ساڈا پیچھا پہ کردے نے. حضور میں ایسی وجہ تو کدی اگے آ جانا کہ کوئی دشمن اگے آ کے میرے نبی نو تیر نہ مار چھڈے. پھر میرا دل بولدا ہے صدیق اکبر کدھر تیر سجے پاسوں نے آ جاوے, کالی کملی والے میں سجے پاسے آ جاندا وا. پھر میرا دل بولدا صدیق اکبر کدھر کوئی دشمن کھبے پاسوں تیر نہ چلا دے, میرے نبی دے سینے نو چھلی نہ کر دے, کالی کملی والے میں کھبے پاسے آ جاندا وا. کدھر پھر میرا دل کردا ہے یا صدیق تو کھبے پاسے کوئی دشمن پچھوں حملہ نہ کر چھڈے, کالی کملی والے کدی میں پیچھے آ جانا کروں تیرے نام پہ جان فدا, کروں تیرے نام پہ جان فدا, نہ بس ایک جان دو جہاں فدا. نبی پاک علیہ السلام نے فرمایا یار صدیق ایک انج دیاں دعواں پیا کردا ہے کدھر تیر تینوں لگ جاوے پھر تیرا نقصان ہو سکتا ہے. عرض کردے نے کالی کملی والیا لکھا صدیق اکبر قربان نے. سونے ایک صدیق دا کی مقام ہے, سونے میں اپنی جان قربان کر دواں گا لیکن تھوڑا ایک وال بھی پنگا نہیں ہون دواں گا. سونے میں تیرے قدماں تے اپنی جند دی بازی لا دواں گا, سونے اپنی جان دی بازی ہار جاواں گا, پر سونے تیری نموز تے پیرا دواں گا کہ کروں تیرے نام پہ جان فدا, نہ بس ایک جان دو جہاں فدا, دو جہاں سے بھی نہیں جی برا, دو جہاں سے بھی نہیں جی برا, کروں کیا کروڑو جہاں نہیں کروں تیرے نام جا فدا. یار کروں تیرے نام پہ. دیکھو میرے کوئی زوج کو کمی آئی پاوے سپیکر بند میں انجی پڑھتا کہ تسی کیوں نہیں بولتے, گھج کے بولے سبحان اللہ. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے کالی کملی والے جنہاں نے حج عمرہ کیتا غارے سور دی کتنی اونچائی ہے, پینڈا بڑا اوکھا, کوئی پلین راستہ نہیں,
پتھر لالا کائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ سیدنا صدیق اکبر ہاتھ بن کے عرض کردے نے کالی کملی والے آئے میری ایک تمنا ہے سونیا مہربانی کر چھڈو فرمایا کی آکھنا چاہندا ہے عرض کردے نے کالی کملی والے آ تواڈے تے قدم مبارکہ بڑے نرم و نازک نے تواڈا تے جسم اطہر بڑا نرم و نازک ہے او جسم اطہر جے دیاں قسماں رب کھاندا ہے کالی کملی والے آ لج پالے آقا میرا جی چاہندا ہے تسی میرے موڈیاں تے نہیں آ جاندے سونیا مہربانی کر چھڈو پتھر لالا کائے تواڈے قدماں مبارکاں نو کوئی نقصان نہ پہنچ جاوے تواڈے قدم مبارکہ زخمی نہ ہو جان حضور میرے تے مہربانی فرماؤ شفقت فرماؤ حضور میرے موڈیاں تے سوار ہو جاؤ توجہ کرنی ہے جدوں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدنا صدیق اکبر دی اے تمنا بھی پوری کیتی ذرا توجہ میری جانب رکھنی جدوں میری سرکار سیدنا صدیق اکبر دے موڈیاں تے سوار ہوئے نے ذرا سوچو تو صحیح میری سرکار دا سینہ صدیق اکبر دی کانڈ دے نال پیا لگدا ہے ہائے ہائے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارکہ ید اللہ وما رمیتا اذ رمیتا او بازو جیدیاں قسماں اللہ نے کھا دیا ید اللہ فرمایا میں نے اس ہاتھ دی بھی قسم ہے منظر رکھنا ہے سینہ سرکار دا ابو بکر صدیق دی کانڈ دے نال لگ رہا ہے میرے نبی پاک دے ہاتھ مبارکہ صدیق اکبر دے سینے دے نال لگ دے پے تو ذرا سوچو تو صحیح نا میری سرکار دے قدم مبارکہ آئے ہائے سیدنا صدیق اکبر کیویں چومدے ہون گے کیویں سیدنا صدیق اکبر او تمنا تے اپنی آرزواں تے سرکار دے چہرے مبارکہ دی زیارت سرکار دے قدم مبارکہ دی زیارت عرض کردے نے کالی کملی والیا تیری معراج کے تو عرش بری تک پہنچا کالی کملی والیا تیری معراج کے تو عرش بری تک پہنچا میری معراج کے میں تیرے قدموں تک پہنچا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سونیا میرے موڈیاں تے سوار ہو جاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹھیک ہے اسی تیرے موڈیاں تے سوار ہو جاندے ہاں اج کلا بندہ جاوے نال بوتل پانی دی لے کے جاندا ہے کیونکہ پینڈا اوکھا اونچا ہے اج تے بڑیاں سہولیات نے پھر بھی کئی بندے نہیں پہنچ سکتے دوروں سلامی کر کے آ جاندے نے قربان جائیے صدیق اکبر دے بختاں تو قربان جائیے صدیق اکبر دے عشق رسول تو سیدنا صدیق اکبر نے کلیا سفر نہیں کیتا موڈیاں تے چک کے پھر سفر کیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں مبارکاں نوں چومدے نے نالے اونچائی دا علاقہ چڑھدے جا رہے نے نالے عرض کردے تو یو میرا چین تے قرار سونیا تو یو میرا چین تے قرار سونیا تو یو میرا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے یارو نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے کے جا رہے ہیں سرکار دے موڈیاں تے جدوں غار دے منہ تے پہنچے نا تے عرض کردے نے حضور ہن تسی تھوڑی دیر رک جاؤ میں پہلو غار دی صفائی نہ کر لواں حضور رات دا وقت ہے ہر پاسے اندھیرا ہے کالی کملی والیا حکم ہوے تے تسی بعد ذرا رک نہیں جاندے حضور میں غار دی صفائی کر لواں ہو سکدا کوئی مودی جانور نہ ہوے پر گل وچ ہور سی گل وچ ہور سی او سیدنا عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام دے زمانے دا سپ تقریباً 550 سال دا عرصہ بندا ہے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِ اسْمُهُ احمد لوکو ایک اللہ دا آخری نبی آوے گا او دا نام احمد ہوے گا تے گل سپ نے بھی سن لیو نے آکھیا کتھے لبے گا سپ نے عرض کیتی کتھے ملن گے ہستی میں انہاں دا دیدار کرنا چاہنا حضرت عیسیٰ نے فرمایا جا او مکہ شریف تو باہر نکل کے ایک غار ہی او دے وچ غار دے وچ اللہ دے نبی نے آ جانا ہے یارو اس سپ نے آ کے اتنا لمبا پینڈا کیتا آ کے 70 سوراخ کیتے کہ کسی بھی سوراخ دے وچوں سوال تے بندا ہے سپ نے اننے سوراخ مارن دی لوڑ کیوں پے گئی سوال بندا ہے نا اننے سوراخ مارن دی لوڑ کیوں پے گئی سوراخ تے ایک ہی ہوئے بندہ ڈر جاندا ہے اننے سوراخ مارن دی لوڑ کی پے گئی اونوں پتہ سی جڑا نال ہونا ہے او کوئی کٹ نہیں ہونا جڑا نال ہونا اپنی جان تے قربان کر دے گا اور ساتھ نہیں چھڈے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام توجہ دے نال جلدی جلدی گل سمیٹیے او سب جڑا کے روڈا مار کے بیٹھ گیا سرکار دا انتظار کرنا شروع کر دیتا ہے نالے آکھدا یاد تیری دا میں دیوا با یاد تیری دا میں دیوا
یا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا آوی جا ہن آوی جا واللیل زلفا آلیا آوی جا ہن واللیل زلفا سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ تشریف لے گئے نے آپ دیکھو جڑا کپڑا مبارک ہے وہ ٹکڑے کر کر کے سارے سوراخ بند کر دیتے نے پر دو سوراخ باقی رہ گئے نے دو سوراخاں دے اوتے اپنی ایڑیاں مبارکاں نو رکھ دیتے عرض کردے نے آوی جا واللیل زلفا آلیا آوی جا واللیل زلفا آلیا آوی جا واللیل زلفا نبی پاک علیہ السلام غار دے اندر تشریف لے گئے نے سرکار دی بارگاہ وچ سیدنا صدیق اکبر ہاتھ بن کے عرض کردے نے کالی کملی والیا تسی تھک گئے ہوو گے آرام فرما لو حالانکہ پینڈا تے موٹیاں تے چکی کروایا ہے پھر بھی عرض کردے حضور تسی تھک گئے ہونے آرام فرماؤ لیکن گل ہو سی عشق دا امتحان شروع ہونا سی نا میری سرکار نے اپنا چہرہ مبارک سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی گود دے وچ رکھیا سیدنا صدیق اکبر جی نے تین خواہشاں سی انہاں وچ ایک بھی خواہش تھی کاش میریاں اکھیاں ہون تے آمنہ دلال دا چہرہ ہوئے آج او آرزو پوری ہون والی سلطان باو رحمت اللہ علیہ فرمان دینے لوگوں پھر نبی پاک علیہ السلام نے آرام فرمایا سیدنا صدیق اکبر سرکار دے چہرے وال ویکھ دینے تے سلطان باو نے کی آکھیا اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجا نونو دے مڈ لکھ لکھ چشمے ایک کھولا تیک رجا اتنا ڈٹا منو صبر نہ آوے تے ہور کدے ولی بجا مرشد دا دیو اللہ اکبر تو پھر وہ ٹائم پورا ہو چکے ہیں سیدنا صدیق اکبر دی گود ہے میری سرکار دا سر انور ہے ادھروں سپ ایک کھڈ وچوں آیا دوجی کھڈ وچوں آیا تیجی کھڈ وچوں آیا آئے ہائے انہیں ساریاں کھڈاں دے وچ کوشش کی تھی کہ آگے کپڑا موجود ہے ایک کھڈ وچ انہوں آ کے محسوس ہے کہ ایڑی ہے نا کسی بندے دی ہے محسوس ہو گیا جسم محسوس ہو جاتا ہے انہیں اپنی گردن نو رگڑیا سری نو رگڑیا کہ شاید دیوانہ ڈر جاوے گا انہوں کی پتہ سی تے عاشق اکبر ہے یہ تے اپنی جان قربان کر سکتا ہے لیکن اپنی ایڑی نو چک نہیں سکتا انہیں ایک ڈنگ ماریا دوجا ڈنگ مار دے رہا سیدنا صدیق اکبر نے فرمایا تم بھی اپنا ٹل لا لے تو میں بھی اپنا ٹل پورا مارنا ہی سب نے پورا ٹل ماریا لیکن دیوانے نے ایڑی نہ چکی لیکن میرے ویرو زہر دا پھر اثر تو ہوندا ہے تکلیف تو ہوندی ہے نا اسی تو ٹھواں ویکھ کے ساڈیاں دوڑاں لگ جاندیاں نے ایک مچھر ہی لڑ جاوے تے ساڈی نیند خراب ہو جاندی ہے یہ سپ دی زہر جسم دے وچ سرایت کرنا شروع ہوئی سیدنا صدیق اکبر دی اکھاں چوں آنسو آ گئے وہ آنسو سرکار دے چہرے مبارکاں نوں چومیا دیکھو نا سنیت آج تو فرق ایسی وہی جملے بولتے جس نبی دی شانہ ہو سرکار دے چہرے مبارکاں نوں چومیا آنسواں نے میری سرکار نے اکھاں کھول لیاں فرمایا یار صدیق کی بنے عرض کیتی حضور تنگ پیا کردا ہے اور گل سونے تنگ پیا کردا ہے فرمایا دیوانے پریشان ہون دی لوڑ نہیں ساڈے نال ساڈا رب ہے ساڈی گل تو بڑی لمبی سی لیکن میں شارٹ کٹ کر دتی اگلی گل اگلے جمعے انشاءاللہ سماعت کریں گے لیکن تے گل کلوز کر دی سب دے معاملے نو کہ نبی پاک علیہ السلام نے فرمایا دیوانے پریشان نہ ہو میری سرکار نے اپنا لعاب دہن آئے ہے او لعاب دہن یارو جڑا ٹوٹیاں ہڈیاں جوڑ دیندا ہے یارو او لعاب دہن جتھے لگ جاوے خوشبوؤں دے ہلے آندے نے کستوری بھی مقابلہ نہیں کر سکتی او لعاب دہن جڑے کھاری کنویں مٹھے کر دیندا ہے او لعاب دہن جس صحابی دے جسم نو لگ جاوے فرماندے کدی بیماری حملہ نہیں کردی کدی خوشبو لان دی لوڑ نہیں پئی لعاب دہن دی خوشبوؤں دی اتنی پاور ہے اگر کوئی صحابیہ لے جاوے او دے گھر دے وچوں بھی خوشبوؤں آندیاں نے سرکار دے پسینے دیاں بھی خوشبوؤں آندیاں نے او دی اولاد دے وچوں بھی پھر خوشبوؤں آندیاں نے تو میری سرکار نے فرمایا یار صدیق ایڑی ادھر کرنا میری سرکار نے پھر اپنا لعاب دہن لگایا صدیق اکبر فرماندے میری تکلیف ختم ہوگی اگلی گل اس تو آگے شروع کریں گے اگے کی ہوا اللہ کریم دی بارگاہ اللہ سارے نو سیدنا صدیق اکبر دی طرح سرکار دی سچی محبت نصیب فرمائے